او مدینه دلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے مدینه دلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے تا سر دے دا نبیانو شہر شاہ پیغمبر مدینے زکا دے اوڑی دا ہر چاہ دے نمبر تا سر دے دا نبیانو شہر شاہ پیغمبر مدینے زکا دے اوڑی دا ہر چانا نمبر مدینے زکا دے اوڑی دا ہر چاہ دے نمبر رحمت للعالمین نبی سلطان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے بختور تا کشتا یوا ٹکڑا دا جنت قربان دے دلہ در کڑ پاک اللہ دے عزت بختور تا کشتا یوا ٹکڑا دا جنت قربان دیر درلا در کڑ پاک اللہ دے عزت قربان دیر درلا در کڑ پاک اللہ دے عزت یا خائص والا دا زمین و دا اسمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے مدینے دلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے یا خوگستا پا خوگ منا ہوئی سوک نہ مڑی گئے چی درزی خوی خوشحال واپسے کی جڑی گیا خوگیستا پا خوگا منا ہوئی سوک نہ مڑی گئے چی درزی خوی خوشحال واپسے کی جڑی گی چی درزی خوی خوشحال واپسے کی جڑی گی دا خوزا کچی آقائدو جہان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے مدینے تلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے استا کسی خدا جنت لاری کسی دی قربان تاکہ دیر دا محبوب کلی کسی دی قربان ستا کسی خدا جنت لاری کسی دی قربان تاک دیر دا محبوب کلی کسی دی قربان تاک دیر دا محبوب کلی کسی دی قربان خوش ناصب زمونگ دل زمونگ ایمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے یا واللہ دیرم یادی کی مدینہ نو پزڑ کی میرا وری کی مدینہ نو خوک جانان زمونگا دمین پکی اسنو سم جنت را تخکاری گی مدینہ چی سردار دا دوارو کون ور لراغی چی سردار دا دوارو کون ور لراغی غور ہر زکی یادی گی مدینہ نو
بگار نن هیریگی مدینہ مدینه تلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے یا ہوا گانی دے دشل گمبد دقیق تاوی ہے خوشبوئے دمینے ڈھکی پہر لور خواروی ہوا گانی دی دشل گمبد ناغیق تاوی خوشبوئی دمینے ڈاکی پہر لور خواراوی خوشبوئے دمینے ڈھکی پہر لور خواراوی یا تا زغمی زمی پر ہر غلو درمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے مدینے تلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے یا باب السلام قطار دی ددی دل سے دی ہے تو بگار وی دا محبوب میں دا مسکل سے دیا باب السلام قطار دی دل سے دیئے تو بگار وی دا محبوب میں دا مسکن زیدے تو بگار وی دا محبوب میں دا مسکن زیدے یا پورا کی گی چی مراد غا ارمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے مدینے تلا در زمزم جانان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے محمد رسول اللہ آخر زمان تا سر دے